رضی اللہ تعالیٰ عنہ کوڑیاں دے بھا بیٹھ گئے عبداللہ بن جدعان لے کے آیا عبداللہ بن جدعان کہنے لگا تیری ڈیوٹی یہ ہے کہ تو میرے اونٹ چاریا کر حضرت بلال عبداللہ بن جدعان کو کام کر دینے مکہ دا چودھری ہے وہ ایڈا بڑا چودھری انہوں اپنے غلامہ دی گنتی دا ہی نہیں پتا حضرت بلال او دے اونٹ لے کے تے جڑے بلے نکلے نا مکہ دے پہاڑ یاد رکھیا جی ان حبشیاں دا رنگ کالا ہوتا ہے پر رب نے آواز بڑی سریلی دیتی ہوندی ہے بھئی تھوڑی جی آواز تا دیکھ کے رکھ بھئی میرا گلہ تھکے چلو کم از کم تو تھوڑا تھوڑا محبت بتائی رہا بھئی نوجوان حضرت بلال حبشی جڑے بلے مکہ دے پہاڑا دے اندر اونٹ لگے نکلے حضرت بلال حبشی نالے اونٹ چار رہے نالے دنیا دے نغمے گئی جا حضرت بلال دی آواز جڑے بلے مکہ دے پہاڑا چٹا کرا کے ادھر فرشتیاں دے کرنا تے بھئی نوجوان فرشتیاں نو وجہ دے آگے ارد کتی نیلی چھت دے ملکا آواز بڑی سریلی ہے پر دنیا دے نغمے پہ گدائیں اللہ نے فرمایا فرشتیوں ٹھہر جا ایک میرا ماہی آوے گا اس نو میں اس دی غلامی عطا کرا گا پھر آواز ایدی ہوئے گی نغمہ میرا ہوئے گا پھر جگ بھی سنیا کرے گا رب بھی سنیا کرے تھوڑی دیر ٹھہر جاؤ فرشتے ہو ایک میرا محبوب آوے گا اس نو میں اس دی غلامی عطا کرا گا تے پھر آواز ایدی ہوئے گی زبان ایدی ہوئے گی کلام رب دا ہوئے گا پھر ایسی رب نے آواز حضرت بلال نو دیتی کہ حضرت بلال جس طرح شیرانی صاحب کہہ رہے سن کعبے دی چھاتے حضرت بلال اذانہ پڑھیاں علامہ محمد اقبال رحمت اللہ علیہ فرماتے نے اذان ازل سے تیرے عشق کا ترانہ بنی فقط نماز تیری دید کا بہانہ بنی حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ ایک دن عبداللہ بن جدعان نے ڈیوٹی لگا دی تھی تو میری نا چکی پیس رات میں بیٹھ کے چکی پیس لے تے اس گلی دے وچوں نبی کریم علیہ السلام دا گزر ہویا میرے آقا دا گلی چ گزر ہویا نا تے سامنا دروازہ کھلا ہے میرے آقا جدو گزرے نا تے میرے آقا دے چہرے انور تے حضرت بلال دی جدو نگاہ پئی نا میرے آقا دے وہ سونے مکھڑے مبارک تے میرے آقا دے ایڈے سونا چہرہ مبارک ہے حضرت بابا پیر میر علی شاہ آپ تے عاشق رسول نے نا پر جڑے بلے اے عاشق رسول کہ ودوحا دا مکھڑا تے واللیل زلف دی تعریف کر دینے نا یقین کرو بندے دا دل باغ باغ ہو جاتا ہے اے حقیقت اندر حضور دے حسن نو بیان کر دے اللہ نے فرمایا ودوحا سونیا منو تیرے سورج ورگے چہرے دی قسم ہے واللیل منو تیری کالی رات ورگی زلف دی قسم ہے میرے آقا دے چہرے دے سامنے جدو کالیاں زلفاں بھی کر دیا نا انج لگدا جی میں رب دے کعبے تے اے غلاف آ گیا ہے میرے آقا اتنے حسین ہیں اچھا حضور دی زلف تے میرے آقا دا چہرہ حضرت بلال دیکھیا تے حضرت بلال فرماتے نے میرا دل بھی گیا تے میری دلیل بھی گئی جے تسی سبحان اللہ بولو تو میں زلف دی شان سناواں بھائی حضرت ملا کاشفی رحمت اللہ علیہ آپ فرماتے ہیں کہ ایک دن نبی کریم دی بارگاہ اندر نا جبریل آئے جدو جبریل امین آئے نا تو میرے آقا نے فرمایا کہ جبریل دس تیری شان کیے عرض کر دینے کملی بالیا رب نے میں نو 60 یا 70 پر دیتے ہیں میں اگر ایک پر کھول دے ونا تے ساری کائنات میری پر دے تھلے آ جا دیئے جبریل یہ گل کر کے تے ٹر گیا تے میرے آقا علیہ السلام دا چہرہ انور مغموم پریشان نے تے اللہ نے فرمایا سونیا تو سا پریشان کیوں ہو عرض کی تھی یا اللہ جبریل ہے میری خدمت کردہ علامہ یوسف نبانی رحمت اللہ علیہ جواہر البحار فرماتے نے کہ انما خلقا لخدمت النبی جبریل نو رب نے پیدا ہی میرے آقا دی خدمت واسطہ کیتا ہے جبریل امین میرے آقا دی خدمت گزار میرے آقا نے عرض کی یا اللہ جبریل میری خدمت کر دے تو جبریل دی اے شان ہے کہ ایک پر کھولے تے پر دے تھلے ساری کائنات آ جاتی ہے تے عرض کر دے یا اللہ جبریل کے سامنے جبریل کے مقابلے چ میری کی شان ہے نوجوان پروردگار نے فرمایا سونیا جبریل تے تیرا پھر کی مقابلہ جبریل تا تیرا غلام ہے جبریل نو تا پیدا ہی تیری خدمت واسطے کی دے سنیا جبریل کا پر کھول دے بے ساری کائنات پر دے تھلے آ جاندی سنیا جدو قیامت دے ہڑا آوے گا او تو تا کوئی سایہ نہیں ہوئے گا سنیا اپنی ظلف دا ایک وال کھول دے بھی تیری ظلف دے وال دے تھلے اے سارے گناہگار کھڑے کر کے معافی دے دیا
میرے آقا دی ایڈی سونی زلف مبارک میرے آقا دا جے کچھ سمجھ آیا تو بولو سبحان اللہ میرے آقا علیہ السلام دا اتنے حسین و جمیل سونے بیکے نا حضرت بلال حبشی نے جب میرے آقا دا حسن بیکے نا حضرت بلال حبشی عمار بن یاسر کو خوش دنے اے جڑا سونا جا گجرے اے کون ہے تے عمار نے فرمایا تو نہیں جاندہ حضرت بلال نے فرمایا میں تے نہیں جاندہ عمار کہنے لگے ایک کعبے دے متولی عبدالمطلب دا پوترہ ہے اے دے صرف صورت سونی نہیں ہے دی تصیرت بھی سونی ہے اللہ دا نبی میں دا کلمہ پڑھ لیا حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ آپ دے دن بھی اڈی کا میرے آقا دیاں کرنیاں رات بھی میرے آقا دیاں اڈی کا کرنیاں سونیاں کدوں گزرے گا میں تیری دید کرنا سونیاں تو کدوں گزرے گا روزانہ میرے آقا علیہ السلام کا انتظار کرنا میرے آقا علیہ السلام دے اڈی کا کرنیاں سونیاں کدوں آمیں گا حضرت بابا بلہ شاہ قصوری رحمت اللہ علیہ حضرت بلال حبشی دا دینہ دا آرام گیا راتا دینی در گئی آپ دینے بھی رو دینے رات بھی رو دینے ناڑے اڈی کا کر دینے سونے کدوں آمیں گا کدوں زیارتہ کرامیں گا حضرت بابا بلہ شاہ قصوری فرماتے نے عشق کردہ صدا اپنی مرضی دے کم نہ اراب خدا نہ قراب خدا بھئی جتھے چاہوے جھکا دے عاشق دا سر نہ کعبہ نہ کربلا جوانو ایک دن عمار نو کافرہ نے مار مار کے حضرت بلال دے کمرے جو سٹ دیتا حضرت بلال ادھی رات میں ہوش کرا کے پوچھ دینے عمار کافر کیوں مار دینے حضرت عمار نے فرمایا میں آکھنا رب ایک ہوتا ہے ایک کافر میں نو مار دینے حضرت بلال نے فرمایا آپے تا مارا کھان والیاں گلہ کرنا ہے دس تینوں کنے آنکھیں رب ایک خدائی عمار بن یاسر نے آکھیا او جڑا سونا جا روزانہ گلی چو گزر دائیں او جڑا تینوں بھی سونا لگ دائیں او سماہی نے آکھیا رب ایک خدائی حضرت بلال سوچی پہ گئے عمار بن یاسر ہاتھ پھاڑ کے پوچھ دینے بلال کی پہ سوچنا ہے حضرت بلال نے فرمایا بھی عقل تے نہیں من دی رب ایک ہوئے گا کعبے دے اندر 360 بتنے اس سارے خدا نے اس آرے ساڑا کم نہیں کر سکتے دس ایک خدا کیڑا کیڑا کم کرے گا بھئی عقل تے نہیں من دی رب ایک ہوئے گا اگر ماذا دینن والا بلیل ظلف والا بدوحاد چرے والا اگر سونا یا خدائیں پھر مان لینے رب ایک کوئی ہوئے بھئی ذہن تے تسلیم نہیں نہ کردہ عقل تے نہیں من دی رب ایک ہوئے گا اگر سونا آخ دینا پھر مان لینے رب ایک ہوئے گا وہ ایڈا سونی صورت والا ہے بھلا ایڈا سونا ہی کدی جھوٹ بول سکتا ہے میرے آقا علیہ السلام حسن و جمال دے پہ کر او سونا آکھ دیتے پھر مان لینے یاد رکھیا جی حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ حضور دا حسن جڑ بلے حضرت بلال حبشی نے سنیا نا تے حضرت بلال حبشی نے میرے آقا دا کلمہ پڑھ لیا حضور دا ایڈا سونا حسن ہے میں عرض کرام میرے آقا علیہ السلام دی بدوحا مکھڑا تے باللیل ظلف دی میں کی شان بیان کرام حروف مقطعات نے جدو قرآن پاک دیا سورتہ شروع سورہ بقرہ شریف پہلا آیت الف لام میم ادھا کسے مصنف ہے نا بابا جی ترجمہ نہیں کیتا چاہے جڑی ہی زبان دا مصنف ہے ترجمہ نہیں کیتا پر حضور دے عاشقانے الف لام میم دا بھی ترجمہ کیتا ہے حضور دے عاشق فرماؤں نے اے جڑی علیف ہے نا ویسے اے ہے نا رب دے رسول دی راز دیاں باتاں سرم بین اللہ و رسول ہی اے اللہ جانے یا او دا رسول جانے اے کیڑیاں راز دیاں باتاں نے اے جڑی علیف ہے نا اے دا عاشق نے ترجمہ کیتا
کہ جدو میرے آقا علیہ السلام اپنی زلف مبارک ترشواندے سن وہ کناں دے درمیان سنت مبارک زلف کناں دے درمیان ترشوانا میرے آقا علیہ السلام اپنے کناں دے درمیان اپنی زلف مبارک ترشوا لینیاں تے او زلف مبارک بالکل انج سیدھیاں ہو جانیاں وہ بن جاندی سی الف تے کچھ عرصہ گزرن دے بعد اوہی زلفاں ود کے نا تے آج دی کناں دی لوئے یہ اس طرح کنڈل بن جاندے سن وہ بن جاندا سی لام تے تھوڑے عرصہ گزرن دے بعد میرے آقا علیہ السلام دی زلف مبارک میرے آقا دے کندے مبارک میرے آقا دے شان مبارک دے وہ اتر جاندی سن وہ جس طرح میم تھا اس طرح گول ہے نا وہ گھروڑی بن کے وہ بن جاندی سی میم وہ یار حضور دا میلاد سنن والے ہو میں تنو حضور دی زلف دی کی شان سناواں وہ تیرا تا قرآن ہی میرے آقا دیاں زلفاں تو پیا شروع ہوتا ہے میرے آقا علیہ السلام حسن و جمال دے پیکر حضرت بلال حبشی نے میرے آقا دا ودوحا دا مکھڑا تے واللیل زلف وکینا تے حضرت بلال حبشی نے میرے آقا دا کلمہ پڑھ لیا میرے ماہی دا کلمہ پڑھ لیا نوجوان لوگ پوچھتے نے بلال دس نبی دا کلمہ کیوں پڑھے آئیں حضرت بلال نے فرمایا کسی نے چاند ٹوٹتا بے کہ کلمہ پڑھے آئیں کسی نے سورج مڑتا بے کہ کلمہ پڑھے آئیں میں ایک بلال جنہیں نبی دا مکھ بے کہ کلمہ پڑھے آئیں میں ایک بلال جنہیں ماہی دا مکھ بے کہ کلمہ پڑھے آئیں حضرت بلال حبشی نے میرے آقا دا کلمہ پڑھ لیا جدو آقا دا کلمہ پڑھیا نا تے مکہ دے چودھریوں نے پتہ لگا کہ حضرت بلال نے میرے آقا دا کلمہ پڑھیا یہ امیہ بن خلف ابو جہل تے ابو لہب ورگے اکٹھے ہو کے عبداللہ بن جدعان کھل آگئے کہنے لگے تینوں پتہ بھی ہے تیرے غلام تا محمد مصطفیٰ دا کلمہ پہ پڑھ دے انہیں کہا کنہیں نبی کریم دا کلمہ پڑھے انہیں کہا جو ترہ حبش دا غلام ہے نا جیدہ نام بلال ہے انہیں کلمہ پڑھے عبداللہ بن جدعان بڑی بے نیازی نال کہنے لگا جاؤ انہوں مار دیو پر انہوں مارن تو پہلے ایک گل خیال رکھیا جے انہوں مارن تو پہلے نبی دا کلمہ چھڑا لیا جے میں عرض کراں بھلا او نبی دا کلمہ کیوں چھڑا سکتے سن واللہ یعصمک من الناس او میرے نبی دے کلمے دیا حفاظتاں تا رب نے قرآن چکیاں نے حضور میاں صاحب عارف کڑی رحمت اللہ علیہ فرمون دے نے پھوکا مار بھئی پھوکا مار وہ بجھایا لوگا اے نور محمد والا اے نور محمد کدینہ بجسی اے وعدہ حق محمد کدینہ بجسی اے وعدہ حق تعالی دا ادھر میرے آقا علیہ السلام آپ سرکار دے غلاموں امیہ ٹوریا حضرت بلال ہون حضرت بلال نو کی پتا سی کہ آج میرے نال کی بڑھن والی ہے حضرت بلال مکہ دے پہاڑ در اونٹ تو چار رہے اس ظالم امیہ آیا تھے حضرت بلال نو بالا تو کسیٹ تے پکڑ کنا تے اپنے گھر لے کے آیا سارا دن حضرت بلال تے ظلم کردہ رہا حضرت بلال دے ہاتھا تے میکھاں ٹھوک دیتیاں تب تے کوئلہ تے لٹا دیتا تب تے ریت لٹا دیتا حضرت بلال تے ظلم کیتی جا رہا جدو آپ تھک گیا نا سارا دن ظلم کردہ رہا شام جان لگا اپنے نوکروں نو آکھتا ہے ہون رات نو تسی اس تے ظلم کرے آجے اس کو نبی دا کلمہ چھوڑایا جے پوری رات او دے نوکر ظلم کر دے رہے نوجوانوں اگلا دن آیا تو امیہ ظالم آپ آگیا امیہ بن خلف حضرت بلال پوچھ دے دس بلال نبی دا کلمہ چھڑ نہیں کہ نہیں چھڑ حضرت بلال نے فرمایا دس بجے نبی دا کلمہ نہ چھڑے تو میرا کی کرے گا امیہ کہنے لگا بلال میں تیری جان کڑ دے مانگا حضرت بلال نے امیہ دیا کھیچیاں کھپا کے فرمایا کڑ دے میری جان کڑ دے جے محمد دا ایمان ہی نہ رہا میں دس رب دی دیتی جان کی کرنی ایمان ہی نہ رہا
تو دسو رب دی دیتی جان میں کی کرنی ہے؟ میرے آقا علیہ السلام آپ سرکار دے غلاموں حضرت بلال نے فرمایا کٹ دے میری جان کٹ دے، میں ماہی دا کلمہ نہیں چھڑنا میں آقا دا کلمہ۔ حضرت بلال تے ظلم کیتی جا رہے، ادھر میرے آقا نو پتہ لگا کہ حضرت بلال تے اس ظالم ظلم کیتی جا رہے۔ میرے آقا علیہ السلام تشریف فرما تے حضور دے صحابہ میرے آقا دے سامنے بیٹھے نے، میرے آقا نے فرمایا کوئی ہے وہ میرا بلال خرید کے آوے۔ حضرت ابو بکر صدیق تاجدار صداقت، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، آپ سرکار نے نا خیال آیا کہ سارے اپنی مرضی دے خریدے نہیں، کوئی تا اپنے یار دی مرضی دا بھی خرید۔ حضرت ابو بکر صدیق ٹوڑے تے میرے آقا نے فرمایا ابو بکر ٹھہر کتھے چلے ہیں؟ عرض کی سونے میں بلال خریدن واسطے جا رہے ہیں۔ میرے آقا نے فرمایا ٹھہر ابو بکر، بلال خریدن جاون تو پہلے نا حصہ میرا بھی لے کے جاویں۔ حضرت بلال خریدن واسطے خود میرے آقا علیہ السلام حصے پیدے دے رہے، پر حضرت بلال دی عظمت وراء الورا ابو بکر صدیق نے عرض کیتی وے سونے یہ حصے تو ہوندے نے نا شریکہ نال، سونے حبیبہ نال کا دے حصے، او میرا جان میری اولاد میرا سب کچھ تا سونے تیرا ہی ہے۔ حضرت ابو بکر صدیق ٹولے تے جڑ ویلے آئے نا چوک دے وچ تے امیہ ظالم ظلم کیتی جا رہا تے حضرت ابو بکر صدیق نے فرمایا ظالمان نہ مار، تو بھی انسان ہے تے بلال بھی انسان ہے، تے کیوں ظلم کیتی جا رہا؟ تینوں انسانیت دا درد نہیں ہے؟ امیہ کہنے لگا ایڈا ہی پیار ہوندا تے خرید لے۔ ابو بکر صدیق نے فرمایا تو بولی لا میں گھروں اسے کم لے آیا، تے جڑا تا آیا نا گھروں حضور دا ذکر سننے واسطے حضور دی خاطر بولے سبحان اللہ بھائی۔ میرے آقا علیہ السلام آپ سرکار دو غلاموں کو کہنے لگا بینتا بلال بیچنا نہیں سی کیونکہ میں نو عبداللہ بن جدعان نے آکے نو مار دینا ہے، ہون میں گل کر بیٹھا ہون میں مولی اتنا منگا گا اے ابو بکر خریدے گا ہی نہیں، انہیں نا مول اپنے حساب میں بڑا زیادہ منگیا، کہنے لگا 10,000 دینار بلال دا مول، تے لوگاں نے سنیا نا تو لوگ ٹور پہ بلال کوڑیاں دے بھا وکے تے خریدے کوئی نہ، 10,000 دینار برا کون مول برد ہے؟ ابو بکر صدیق نے اپنی جیب وچ ہاتھ ماریا تے 10,000 دینار دی تھیلی امیہ دی تلی تے رکھی، فرمایا امیہ تو مول لگاندہ جا میں بلال خریدا جاواں گا، میں بلال خریدا جاواں گا۔ اس عالم کہنے لگا بلال دا مول 10,000 دینار، 10,000 دینار، ایک کافر نے نا اپنی گال تو کاڑے مکر جاندے نے، یہ مکر گیا، کہنے لگا میں ایڈا مہنگا بلال سستا نہیں بیچنا، کہنے لگا میں تو 10,000 دینار اور لینے نے۔ ابو بکر صدیق نے دوسری جیب وچ ہاتھ ماریا تے 10,000 دینار دی تھیلی دے دی، کہنے لگا ابو بکر اجے بھی نہیں، میں سنیا تیرے ایک مصر دا غلام ہے جڑا تینوں نفع بڑا دیتا ہے، تجارت اندر تینوں نفع دیتا ہے، جدا نائم مسکاش او بھی میں نو دے دے۔ ابو بکر صدیق نے فرمایا جا او بھی تیرا، او دی بیوی بھی تیری تے او دے بچے بھی تیرے، آج میں آج بلال خرید کے جاواں گا۔ سارے لوگ اکٹھے نے کہنے لگے ظالماں ہون منہ منگے پیسے لے لینے، ہون بلال دینا ابو بکر، دینا ابو بکر۔ اگر میں قرآن دی بولی عرض کراں تے ایسا ابو بکر صدیق نے کافر دے منہ تے تماچا ماریا، فبہت الذی کفر، او کافر دے ہوش ہی اڑ گئے۔ نعرہ رسالت سیدی مرشدی، نعرہ تحقیق، شان صدیق اکبر، شان صدیق اکبر، نعرہ تحقیق، حق چار چار، نعرہ تحقیق، حق چار یار، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ، اللہ محمد، چار یار، حاجی خواجہ قطب فرید، شان اولیاء، عظمت اولیاء، نسبت اولیاء۔ حضرت ابو بکر صدیق پاک آپ نے پیسے دیتے تھے، امیہ کہنے لگا جاؤ بلال کو لے کے جاؤ۔ حضرت ابو بکر صدیق آئے نا تے حضرت بلال دے سینے تے اتنا وزنی پتھر جڑے بلے وزنی پتھر بکھیا نا تے حضرت ابو بکر صدیق نے وہ پتھر ہٹایا تے حضرت بلال نے فرمایا کہ بلال اٹھ ہوئے وہ تیرے خریدار آئے نہیں۔ حضرت بلال ٹورے نا تے حضرت بلال ابو بکر صدیق لے کے دروازے تے پہنچے تے امیہ کہنے لگا صدیق ٹھہر میری گل سن کے جاویں۔ ابو بکر صدیق جد رکے نا امیہ کہنے لگا ابو بکر میں تو سنیا سی عرب دا سیاںا تاجر ہیں پر آج گھاٹے دا سودا کر کے چلے ہیں، ایڈا سستا بلال مہنگا خرید کے چلے آئے ہیں۔ نوجوان ابو بکر صدیق نے فرمایا گھاٹے دا سودا میں نہیں تو کر بیٹھا،
ایڈا مہنگا بلال ایڈا سستا ویچ دی جائیں آج کدی روم تے فارس دی بادشاہی وگا دو آج بلال دی جتی تو مار دینی سی آج میں بلال خرید لینا سی امیہ کہنے لگا میں تا ہزارہ کمائے گاٹے دا سودا میں نہیں تو کر بیٹھا ہے ابو بکر صدیق نے فرمایا ظالمہ عشق دے اندر پیسے نہیں بیکھی جاندے یار دے ادا بیکھی جاندی حضرت بلال میرے ماہینوں پسند آ گیا آج کدی ابو بکر آپنوں بھی کنا پیدا آج میں آپ ویک جانا سی پر حضرت بلال خرید کے جانا بلال خرید کے جانا سی اور جس اب جڑے والے حضرت بلال نو لے کے ٹورے نا ابو بکر صدیق ٹورے تے حضور دی بارگاہ اور آدھی بات سنن والی میرے آقا دی بارگاہ تے حضرت بلال اس طرح آنکھیں جھکا کے میرے آقا نے نا تھوڑی نو اپنا ید اللہ دا سونا ہاتھ دیتا تے میرے آقا نے فرمایا بلال آنکھ چک عرض کیتی بھی سونے میں بھی غلام تے میرا باپ رباح بھی غلام میں تا اپنے مالکہ دے چہرے والکہ دی ویکھے ہی نہیں میرے آقا علیہ السلام نے فرمایا تو مکھ چک اگے دنیا داران دا غلام سے ہون رب دے یار محمد دا غلام بڑھ گیا ہے ہون مکھ چک ادھر حضرت بلال دی جڑ بلے نگاہ میرے آقا دی سونی صورت تے پہینا تو میرے آقا نے فرمایا میں ہون تو انہوں اسے موڑ تے لے کے آیا جتے شیرانی صاحب کی بلا میں نے موضوع دیتا حضرت بلال میرے آقا نے فرمایا بلال چڑھ کعبے دی چھاتے اذان پڑھ چڑھ کعبے دی چھاتے اذان پڑھ حضرت بلال حبشی نے عرض کی تھی سونے صحابہ چودری صحابہ مکہ دے امیر تے بڑے امیر تے ذمہ صحابہ انہ دے سامنے میں کعبے دی چھاتے میرے آقا فرمایا سبحان اللہ میں پڑھ دیں جو بولو سبحان اللہ دا بھائی نوجوانوں حضرت بابا بولے شاہ قصوری بولے فرماتے نے عشق کردہ صدا اپنی مرضی دے کم نہ اراب خدا نہ گلاب خدا حضرت بلال امیہ مار مار کے پوچھ دیں بلال نبی دا کلمہ چھڑنے کے نہیں چھڑا آؤ میں عشق دے بیڑے لے کے چلا حضرت بلال کہتے ہیں تگنے کوئلے کر لیں میں نبی دا کلمہ نہیں چھڑا بھئی عشق کردہ صدا اپنی مرضی دے کم نہ اراب خدا نہ گلاب خدا بھئی جتھے چاہوے جھکا دے عاشق دا سر نہ کعبہ نہ کربلا میرے آقا علیہ السلام سے غلام میں شیرانی صاحب کی بلا اتھائی عرض کراں کہ حضرت بلال حضور دا ایسا عشق چڑھیا کہ حضرت بلال مدینہ طیبہ دی گلیاں دندن اکڑ اکڑ کے چل دینے تے کسی نے حضور دی بارگاہ شکایت کی تھی عرض کی تھی سونے توڑا بلال نا مدینہ دی گلیاں دندن اکڑ اکڑ کے چلتا ہے میرے آقا نے فرمایا بلاؤ نا ترہ بلال ہوں بلال جدو قریب آیا نا میرے آقا علیہ السلام نے قرآن دی آیت پڑھی اچھا قاری صاحب کی بلا قرآن پڑھن او کیٹا سونا لگتا ہے تے جیتے سینے تے قرآن اترے ہوئے گا اس ماہی نے بلال دے سامنے قرآن پڑھے ہوئے گا او کیٹا سونا پڑھے ہوئے گا ہون جڑے عروج تے بیٹھے ہو ایسے عروج نہ سبحان اللہ بولو تو میں بھی پڑھا قرآن دی آیت بھائی نا بھائی پرید نہ بولے جے سبحان اللہ نوجوانوں میرے آقا نے فرمائے بھائی عباد الرحمن الذین یمشون علی الارض اونا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا آقا نے فرمایا بلال جڑے رحمان دے بندے نے اور رب دی زمین تے اکڑ کے نہیں چلے دے حضرت بلال نے میرے آقا دے قدم پھڑ لیں عرض کی میں سونے آج میں نو نصیحتاں کیوں پہ کر دے میرے آقا نے فرمایا بلال میں نو پتہ چلے آئے مدینہ طیبہ دی گلیاں دے اندر تو اکڑ اکڑ کے چلنے حضرت بلال نے میرے آقا دی بارگاہ دی عرض کی تھی میں سونے اگر سچی پوچھنا ہے اے آکڑا میں نو تو ہی دیتی
جدو دا تیرا عشق کما کے امیر آیا اے کافر میرے سامنے جڑے ویلے اکڑ کے ٹر دینے اندروں تیرے عشق دی آواز آندی بلال اکڑ بلال اکڑ عرض کیتی سونیا اگر جھوٹے ہو کے اکڑ سکدے میں سچا ہو کے بھی اکڑ سکنا السلام دا ایسا عشق چڑھیا عرض کی سونے آئے کافر جدو میرے سامنے اکڑ کے چل دینے نا اندروں تیرے عشق دی ہوک اٹھ دیئے بلال اکڑ بلال اکڑ عرض کی سونے آئے ایک کافر ہو کے اکڑ سک دینے نا میں تیرا عاشق ہو کے بھی اکڑ سکنا حضرت بلال حبشی نے میرے آقا علیہ السلام دا ایسا عشق چڑھیا یاد رکھیا جی جڑے کعبے دے حاجی نے انہاں کو پوچھو جدو کعبے دا طواف کیتا جاندہ ہے حکم کیے بھئی نیویں پا کے چلی دا کہ اکڑ کے چلی دا کعبے دا جدو طواف کری دا نا اکڑ کے چلی دا میرے آقا نے فرمایا صحابہ تو روزے رکھ کے نا ہو گئے ہو کمزور تے کافر اے نہ سمجھن کے کمزور ہو گئے میرے آقا نے فرمایا کہ اکڑ کے چلے آجے پتہ لگیا رب دی زمین تے کدی کدی اکڑ کے چلنا بھی ثواب ہو جانا ہے عرض کی تی سونے آج جدو دا تیرا میں عشق کما کے امیر ہویا نا ادھر تیرے عشق دی ہوک اٹھ دی وہ آختی بلال اکڑ جی ادھر ترجمہ میں کرما میاں صاحب کو لو بھائی حضور میاں صاحب عارف کڑی رحمت اللہ علیہ فرماندے نے عشق جنا دی بھئی عشق جنا دی کی گال ہے اپنا گھر بار چھوڑ کے آدھی رات بیٹھے ہو کی وجہ ہے عشق جنا دی یہ بزرگاں نے داڑھی شریف رکھی کی وجہ ہے عشق جنا دی اس جوانی دے عالم میں انہوں نے امام پہن لینے عشق جنا دی بھئی اپنے گھر بار دولتاں لٹائی جا رہے ہو سارے انتظام کیتی جا رہے ہو عشق جنا دی اے بھئی ہڈی رچے ٹر دے اپنی ٹورے اے غیران دی گل او نہیں سن دے اتے کھانیوں نا دے ڈورے بھئی غیران دی گل او نہیں سن دے آتے کانیوں نا دے ڈورے اچھا بشیرانی بڑی محبت والی گل سنا حضرت ابو ذر غفاری تے حضرت بلال دی نا گلنا گرما گرمی ہو گئی دو میں صحابی رسول تے حضرت ابو ذر غفاری نے نا گلنا بابا جی گلنا آکھیا چپ کرو کالے آ چپ کر کالے آ تے حضرت بلال نے فرمایا میں دسنا نہ جا کے نبی نو حضور دا عشق سن دے بیٹھو تو بولو سبحان اللہ میں دسنا نہ جا کے نبی نو حضرت بلال سی لاڈلا نبی دا میں دسنا نہ جا کے نبی نو حضرت بلال حضور دی بارگاہ تے عرض کر دینے سونے او تہاڈا جڑا یار ہے نا ابو ذر او مینوں کالا آکھدا جے میرے آقا نے فرمایا بلاؤ نا ذرا ابو ذر نو جدو ابو ذر قریب آیا نا کیونکہ عدل تے احسان والا نبی ہے ان اللہ یامر بالعدل والاحسان میرے آقا نے قریب بٹھایا میرے آقا نے فرمایا کہ ابو ذر تیرے کولوں دور جاہلیت دی آکڑا نہیں گئیاں نہیں آقا تیرے کو دورے جاہلیتیاں میرے آقا دے چہرے انور دے تیور بدلے ویکھنا ابو ذر نے عرض کردہ سونے میں تو بھی معافی دے اپنے رب کو معافی لے کے دے اگا میں جانا تا بلال جانے جدو معافی لینا ابو ذر غفاری نے تے مسجد نبی شریف دے سامنے رب تعالیٰ توہانو میں نسانو سارے گنبد خضرہ دی زیارت نصیب فرمائے مسجد نبی شریف دے سامنے جڑ ویلے گلی چ نکلے نا تے حضرت ابو ذر غفاری آپ نے سونا جا چہرہ زمین تے رکھ لیا تے حضرت ابو ذر غفاری نے فرمایا آجا بلال اپنا قدم میرے چہرے تے رکھ دو میری آکڑا توڑ دے واہ نبی میں تیری عظمت تو قربان جاواں ایسا تو ماڑے آتے ایسا کالے تے چٹے دا فرق مٹایا امیر تے غریب دا ایسا فرق مٹایا ایسا انسانیت دا درس دیتا نوجوان تھے تو میں ای پڑھا گا حوصلے ماڑے آدے
وداوے پیا آج سی تکڑے سکھاوے پیا بھئی نیر غاراں جا کے وگاوے پیا جنوں رب عرشاں تے بلاوے گیا میرے آقا علیہ السلام دا حضرت بلال تے ایسا رنگ چڑھیا او آخر دندر حضرت بلال دی میں آزان سناما پھر اپنی گفتگو مکمل کرم میرے آقا دا جو وصال ہویا سناما گل جو بولو سبحان اللہ دا میرے آقا دا جو وصال ہویا تے حضرت بلال دا مدینہ نہ لگے دل تے آپ نے مدینہ چھوڑ دیتا جدو مدینہ چھوڑ کے تے باہر جا رہے نا تے صحابہ نے آپ دا رستہ روکیا صحابہ نے فرمایا بلال تینوں اسا نہیں جان دینا حضرت بلال نے فرمایا او میرا یار بغیر دل نہیں جے لگدا حضرت ابو بکر صدیق نے رستہ روکیا تے حضرت بلال نے فرمایا صدیق جی اپنے لئے خریدیا جے تا نہیں جاندہ جی یار لئے خریدیا جے تا میرا رستہ نہ روکیا جے حضرت ابو بکر صدیق نے رستہ چھوڑ دیتا تے حضرت بلال مدینہ طیبہ چھوڑ کے تے جڑ بلے جا رہے ہیں تے آپ نے پیچھے موڑ کے وکھیا کہ مدینہ طیبہ لیاں وہ کھجوراں دے پتے پر نظری آن تے خواجہ غلام فرید کوٹ مٹھن دے تاجدار انہاں دی تروئی تڑپ گئی تے خواجہ غلام فرید فرماتے نے اچھیاں لمیاں لال کھجوراں اتے پت جنا دے سامنے جس زمانہ پریت اساڈی شکیوں دم نظر نہ آوے گلیاں سانکھوں سنج ڈسیم ایسا کو بیڑا کھام آوے غلام فریدہ اتھے کی بسنا اور جتھے یار نظر نہ آوے حضرت بلال نے مدینہ چھڑے ملک شام ڈیرے لگا لیں آپ دن بھی رو دیں رات بھی رو دیں 6 مہینے گزرے میرے آقا خواب دے اندر ہی آئے حضرت بلال میرے آقا نو جفا مار لے میرے آقا نے فرمایا بلال دس میرے نال ناراض ہیں عرض کی میں سنیا میں تا تیرے غلام دا غلام آقا نے فرمایا بلال مدینے آجا تینو ملنو جی پیا کردہ آدھی رات میں حضرت بلال دی آنکھ کھل گئی اے سفنے اے مینو ماہی ملے آئے تے میں گل وچ پا لیا اے بابا اے ڈر دی ماری میں اکھنا کھولائے او کتے پھر بچھڑنا جاواں حضرت بلال روندے مدینہ طیبہ بنی آ رہے عرض کردے نے سونیا تیرا بلال پہ آئیوں دائیں جڑے بنے حضرت بلال مدینہ دیاں گلیاں نظر آئیاں حضرت بلال دھاڑا مار کے روندے نکے نکے بچیاں نو چوم کے سینے نال لگا دے رہے فرمو دے نے بچیاں میں توڑی عظمت واری جاواں تسی اوتھے سالیں دے ہو جتھے میرا یار سالیں دا رہے آئیں حضرت بلال میرے آقا دے آکے قبر انور نو کلابہ مارے آپ چیخا مار کے روئی جا رہے ہیں صحابہ کوئی دیوانہ نو پھڑ کے روئی جا رہے ہیں کوئی ستونہ نو جفے مار کے روئی جا رہے ہیں صحابہ نے فرمایا بلال او اذان سنا دے جڑی نبی نو سنا جا رہے ہیں حضرت بلال نے فرمایا صحابہ اگے اذان پڑھ دا رہے ہیں اذان والا بخدا رہے ہیں آج حضور نظری نہ آئے ادھر کلے
کلیجہ پھٹ جائے گا. ادھر امام حسن حسین آ گئے. فرمایا چاچا بلال اذان سنا دے جڑی نانے نبی نو سنا دا رہے ہیں. حضرت بلال نے امام حسن حسین نو سینے لایا. آپ منبر دے سامنے کھڑے ہو گئے. آپ نے کنا وچ انگلیاں ڈالیاں. حضرت بلال اذان پڑھتے جا رہے ہیں. حضرت بلال دی آواز بلندی ہوئی. ادھر لوگاں دیاں چیخاں بلندیاں گئیاں. میں کتاباں چ پڑھے آئی ماما دودھ پلان دے بچیاں نو سٹ کے دوڑ پیاں. کواریاں بچیاں پردے لے کے مدینہ طیبہ دی گلیاں چ آ گئیاں. لوگاں نو میرے آقا دا زمانہ پہ یاد آوے. نکے نکے بچے اپنی ماما تو پوچھتے نے اماں بلال آگے آئے دس نبی نے کر دو آنائی. ماما جی خوار کے روندیاں نے لگیاں والے چپ نہیں کر دے تے بھامیں دے یہ لکھ دلا سے ٹر گیا چھوڑا پاکے تے ہن جائے کیڑے پاسے. حضرت بلال نے اذان پڑھدیاں پڑھیا اشہدو ان محمد رسول اللہ. جڑ بلے میرے آقا دا نامی آیا حضرت بلال نے حضور دے منبر والے ویکھے. ادھر میرے آقا دا منبر خالی پہ نظری آوے. حضرت بلال چیخ ماری آپ بے ہوش ہو گئے. جڑ بلے ہوش آیا آپ نے پھر مدینہ چھوڑ دیتا. ملک شام ٹر وے نالے فرماتے نے ہجر تیرا دے بھئی پانی منگے تے میں خون نہ دے گڑا. اے جی کر دئی او تینو کول بٹھا کے تے میں درد پرانے چھیڑا. حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ نے حضور نال ایسا عشق کیتا. اگر چاہتے ہو تو ہاڈی میری زندگی